محبت دے نال جدوں اللہ تینوں اولاد دے دے اولاد تیری بڑی ہو جائے پھر اپنی اولاد دا محاسبہ بھی کریا کر اپنی اولاد دے محاسبے دا کی معنی فجر پڑھی ہو کہ نہیں پڑھی زہر پڑھی ہو کہ نہیں پڑھی عصر پڑھی ہو کہ نہیں پڑھی پتر قرآن پڑھی ہے کہ نہیں پڑھیا پتر اللہ تو ڈرنا ہے کہ نہیں ڈردا حضرت ابراہیم نے اپنی اولاد دا محاسبہ کیتا خواب ویکھیا ہے قرآن کہندا ہے حضرت ابراہیم علیہ السلام خواب ویکھدے نے اللہ پاک نے خواب وکھایا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پتر نو بلایا بیٹا میں خواب ویکھیا ہے میں تیری گردن تے چھری پیا چلانا وا فانظر ماذا ترى فانظر ماذا ترى دس میرے پترا تیرا کی ارادہ ہے مفسرین فرماتے نے حضرت ابراہیم نے اس واسطے نہیں سی پوچھیا جے میرا بیٹا ہاں کہے گا تے ذبح کر دیاں گے نہ کہے گا تے نہ کران گے نا حضرت ابراہیم اپنے پتر دا محاسبہ کر دے پے سن دیکھنا چاہتے سن میرے پتر دے دل وچ اللہ دی کنی کو قدر ہے اللہ دے میرے بیٹے دے دل وچ باپ دی کنی کو قدر ہے دسنا میرا بیٹا میں تیری گردن تے چھری پیا چلانا وا میرا بیٹا میں تیری گردن پیا کٹنا وا سات لفظاں چنج کہہ لو پتر مینوں جان دے دے کی آکھیا پتر مینوں بولو پتر مینوں جان دے دے پتر مینوں تیری جان چاہی دیے ایتھے ابا کہے مینوں 500 چاہیدا ہے پتر میرے سر نو درد دعائی لینی ہے 1000 روپیہ چاہیدا ہے متھے تے وٹ پاندا ہے منہ کوڑا کردا ہے طرح طرح دیاں گلاں کردا ہے ابا جی حالات بڑے تنگ نے ابا جی کول پیسہ کوئی نہیں ابا جی بال بھکھے مر گئے اور تیرا پتر تیرے کڑو تیرا باپ تیرے کڑو 500 منگے تیری جان نکل دیئے حضرت ابراہیم نے اپنے پتر کڑو 500 نہیں منگے آؤ دی جان منگیے جان پتر میں نو جان دے اللہ اللہ میں قربان جامعت سیدنا حضرت اسماعیل علیہ السلام نے گو کیا یا قرآن میٹھا کی ڈائے قرآن میٹھا کی ڈائے یا ابتی فالمات عمر ابتی فالمات عمر ستجدنی انشاء اللہ من الصابرین ابا جی جڑا حکم ملے ہے کر گزرونا ایک جانے جے تسی آرڈر کرو تے تواڈا پتر لک جانا تواڈے اشارے تو قربان کر دے وے اللہ اللہ نے قربان جاوا کہ ہاں رب جلیل میرا پیارا خلیل کہ ہاں رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا کر کے حکم دی تمیل میرا پیارا اسماعیل تابیدار ہو گیا کر کے حکم دی تمیل میرا پیارا اسماعیل تابیدار ہو گیا اللہ اللہ میں قربان جاوا اللہ توجہ کرنا قدرات دی بکار آنکھیاں رب نے میرا سونا یاد تو رکھ گل میری ازلا تائی جاری راسی اے جو سنت تیری میرا پاک قرآن کرے قصہ بیان یادگار ہو گیا میرا پاک قرآن کرے قصہ بیان یادگار ہو گیا کہ ہر رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا اللہ اللہ امری پیاری لال سونا لاڈا نال سجایا جانتی باری جگر دا ٹکڑا کھٹ کے سینے لایا جانتی باری جگر
जिगर दा टुकड़ा कुट के सीने लाया मेरी प्यारी अम्मी जान तेरा अल्लाह निगहबान मेरी प्यारी अम्मी जान तेरा अल्लाह निगहबान मैं खरीदार हो गया कि हाँ रब्बे जलील मेरा प्यारा खलील वफादार हो गया। अल्लाह अल्लाह अपनी बेटियां दा मुहासबा करया कर पता भी रखया कर कोई तरबियत भी है कि कोई ना तेरे बेटियां च दीन दा रंग भी है कि कोई ना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम पुत्र दी शादी हो गई है हजरत इस्माइल दा ब्याह हो गया है ब्याह होने तो बाद भी मुहासबा नहीं छड़िया ब्याह हो गया है चले गए हजरत इस्माइल हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम हर महीने बाद एक महीने बाद हजरत इब्राहिम फलस्तीन विचों चलते सन ते आंदे सन मक्का पाक अंदर हर महीने करते सन सुबह चलते इत्थे आंदे इत्थे आके अपने बच्चियां दा मुहासबा करते अपनी बहू दा मुहासबा करते फिर वापस जाते जदों पहली दफा आए ना ते घर विच हजरत इस्माइल सलाम कोई नहीं दरवाजा खटखटाया